سمیتا بنایا جدو یزید نے ظلم دے پہاڑ توڑ دیتے جڑا یزید دے مقابلے چاہے او دادا حسین اس طور سے یزیدیاں نے جدو نبی دی امت دے ظلم دے پہاڑ توڑ دیتے جدو میرے آقا دی ناموس دے مسئلے تے ڈاکا ماریا جدو ختم نبوت تے ڈاکا ماریا جنہیں ادو تے یزید دا منہ بند کیتے او دادا حسین جنہیں آج تے یزیداں دیاں زباناں کھچیاں نے او دادا خاتم حسین الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين امدادكم أجرا جغم آزادكم دردی دنیا شادكم یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل رہنما خواجہ امیر الدین قطب عالم پناہ بہالے ماں غریبا ہو خدا رائک نگاہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے بڑی الصلاۃ والسلام علیک یا جی کر دائے دردانوں دنیا تے کھلار دیاں جی کر دائے دردانوں دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں
شمشیر تے ورت گیاں رب جانے کہ سید دی شمشیر تے ورت گیاں سر ویر دا پاجولی زلفاں سوار سر ویر دا پاجولی زلفاں سوار شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیا اصغر نو دفن کر کے سید نے کیا مولا اصغر نو دفن کر کے سید نے کیا مولا سو اصغر جے ہووے تیرے نام دوار دیا سو اصغر جے ہووے تیرے نام دوار دیا شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیا اللہ تعالیٰ کی حمد و ثنا نبی کریم صلی اللہ علیہ وسلم کی ذات مبارکت ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام نعت خنانے شری لسان مانیان محفل آج دی ابتدائی محفل ذکر امام علی مقام امام حسین آپ باب دے اس مرکز کے اندر انعقاد پذیر ہے مسند صدارت پیر طریقت رہبر شریعت آل نبی اولاد علی صاحب زادہ پیر سید زاہد حسین شاہ صاحب بخاری دامت برکاتہ العالیہ دیگر علماء اللہ کریم علماء حق کا سایہ تاثیر قائم و دائم فرمائے آج دی محفل پاک دا اللہ کریم اپنی بارگاہ دے وچوں جتنا بھی ثواب عطا فرمائے سارا ثواب بابا جی محمد حسین رحمت اللہ علیہ انہاں دی روح واسطے ایصال کریں گے اللہ کریم بابا جی دے درجات بلند فرمائے آخرت کی منزلاں آسان فرمائے یقیناً یہ بہت بڑا صدمہ سیانے لوگوں کی مثال ہے ایک ہوندا ہے تے دو یارہ ہوندے نے تے بابا جی محمد حسین رحمت اللہ علیہ شاہ صاحب قبلہ بابا جی دا بازو سن بابا جی شاہ صاحب دے بازو سن تو جتنی دیر بابا جی حیات رہے بالکل بھی شاہ صاحب کو کسی مصیبت دا کسی دکھ دا کسی ازمائش دا سامنا نہیں ہویا تو ہن میں چونکہ جو حالات دیکھتے ہیں اللہ کریم بابا جی دے درجات بلند فرمائے اور شاہ صاحب کی حفاظت فرمائے اور حاسدین دے حسد کو اللہ کریم محفوظ فرمائے قرآن مجید فرقان حمید کی آیا کریمہ احباب کے سامنے تلاوت کرنے کا شرف حاصل کیتا خالق کائنات نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد اللہ فرماتے ہیں منو قسم شہر دی مطلقاً خالق کائنات نے فرمایا کہ منو شہر دی قسم پر شہر کا نام نہیں لیا بعض علماء فرماتے ہیں کہ شہر تو مراد مکہ سے بعض فرماتے ہیں کہ شہر تو مراد مدینہ لیکن صوفیاء نے بڑے پیار کی گل لکھی صوفیاء فرماتے ہیں گل شہر دی نہیں گل نسبت رسول دی ہے جے نبی کریم مکے وچ رہن تے مکہ افضل ہے حضور مدینے جان تے مدینہ افضل ہے چونکہ سورت بلد نازل مکی ہوئی ہے اس بات سے علماء فرماتے ہیں لا اقسم بہذا البلد کہہ کے اللہ فرماتے ہیں میں قسم مکے شہر دی گلی دی یا اللہ کیوں مکے دی گلی دی قسم دا ذکر کیوں مکے تیرا پیارا گھر خانہ کعبہ
اللہ فرماتے قسم دی وجہ خانہ کعبہ نہیں، یا اللہ قسم دی وجہ مقام ابراہیم ہوے گا، فرمایا قسم دی وجہ مقام ابراہیم بھی نہیں، یا اللہ قسم دی وجہ آب زمزم دا کنواں ہوے گا، آواز قدرت آئی قسم دی وجہ آب زمزم دا کنواں بھی نہیں، یا اللہ تیرے صفا تے مروہ دی پہاڑی قسم دی وجہ ہوے گی، فرمایا صفا تے مروہ دی پہاڑی بھی قسم دی وجہ نہیں، یا اللہ نہ تے بیت اللہ دی وجہ تو کہہ رہے ہیں، نہ صفا مروہ دی وجہ تو، نہ مقام ابراہیم دی وجہ تو، نہ آب زمزم دی وجہ تو، تے کیوں فرمانے مینوں مکے دی گلی دی قسم؟ اللہ فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَٰذَا الْبَلَدِ، ہن مکے دی گلی چ میرا یار چلے ہے تے مکے دی گلی میرے یار دیاں تلیاں دے بوسے کیتے نے، محبت سچی ہوے جنہاں تھاواں تے یاراں دے قدم لگ جان، انہاں راواں تے تھاواں دیاں قسماں دا ذکر کرنا پے جاتا۔ ہن سادہ جی گل سنو، نیچے والی چیز دی قسم دا ذکر کر کے اوپر والی چیز دی فضیلت نو واضح کیتا جا رہا ہے۔ اللہ فرما رہا مینوں گلی دی قسم، گلی دی قسم دا ذکر کر کے رب دسنا چاہندے زمانے نو لوگوں گل گلی دی نہیں، گل یار دی تلی دی ہے۔ جنوں سمجھ آ رہی ہو بولے سبحان اللہ۔ گل گلی دی نہیں، گل یار دی تلی دی ہے۔ میں گلی دی قسم دا ذکر کیتا کہ اس گلی نے میرے یار دی تلی دے بوسے لے نے۔ پہلے تے ایک عاشق دی قدم دی نوک تے رکھ کے مصطفیٰ دی چال دا ذکر، تے پھر میں دسا کہ تلی دی اے شان پر حسین دا مقام کی ہے۔ نبی پاک علیہ السلام نے لگ گئی تلی، اللہ فرماتا ہے مینوں گلی دی قسم، وہ یار بیڑی سونی چال چلدا ہوے گا جتھے قدم لگ جان، اللہ انہاں راواں دی قسماں دا ذکر پہ کر انج نہیں، اچھا جے بولو سبحان اللہ۔ کتنی سونی چال ہے محبوب کریم دی، کتنا سونا انداز ہے محبوب کریم دا، تے کون ہے دیوالی دا غلام کہندا او دی عظمت تو بندیا تے من نائی سی سونا جترو گیا رب چڑھودا گیا، او دی عظمت تو بندیا تے من نائی سی سونا جترو گیا رب چڑھودا گیا، تے جاواں قربان میں او دی سونی چال تو، او تے پتھراں نوں کلے پڑھودا گیا، جاواں قربان میں گلا کھچ تو سیٹ کرو، او دی سونی چال تو، او تے پتھراں نوں کلمے پڑھوندا گیا۔ اللہ گلی دی قسم دا ذکر کر کے زمانے نوں دسنا چاہ رہا، گل گلی دی نہیں، گل یار دی تلی دی ہے، جتھے مصطفیٰ کریم دے قدم لگ گئے انہاں راواں تے تھاواں دی قسم، یعنی نیچے والی چیز دی قسم دا ذکر تاں کیتا گیا اوپر والی چیز دی فضیلت واضح ہو جائے، جتھے لگی تلی اس گلی دی قسم۔ آ دسا حسین کی ہے، کون ہے دیوانی دے غلامو جتھے میرے نبی دی تلی آ گئی، جتھے تیرے تے میرے آقا دی تلی مبارک آ گئی، اللہ فرما رہا مینوں گلی دی قسم ہے، یا اللہ گلی دی قسم دا ذکر کیوں کیتا جا رہا، اللہ فرمایا میں گلی دی قسم دا ذکر تاں کیتا ہے وچ یار دی تلی لگ گئی ہے، جتھے نبی کریم دی تلی آ گئی، اللہ فرما رہا مینوں گلی دی قسم ہے، ہن میرے آقا دی تلی مبارک تھلے کٹا مبارک تے کون ہے والی دا گٹا مبارک تھلے پنڈلی مبارک تے میرے آقا دی پنڈلی مبارک تھلے گوٹا مبارک تے گوٹا مبارک تھلے تے ران مبارک تے ران مبارک تھلے پیٹ مبارک تے پیٹ مبارک تھلے تے سینہ مبارک تے سینہ مبارک تھلے کندھے مبارک تے کندھے مبارک تھلے میں حسین نانے دے کندھیاں اُتے
دے مبارک تھلے تے حسین نانے دے کدیاں اتے واہ حسین میں تیری عظمت تو پروان جاواں جتا کھیڈن نو دل کرے کتے جا کے ماں فاطمہ زہرا دی گودی چ کھیڈے جتا کھیڈن نو دل کرے کتے چڑھ کے نانے محمد دے موڈیاں تے کھیڈے اسے واسطے سنی نعرے مار کے کہہ رہا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ساڈا نارا قبلہ شام سابدا نہیں حسین ورگا کوئی نہیں نارا بس سنیے نہیں ماریا اگر اے نارا دیکھنے نبی کریم کے صحابہ بھی مار گئے جب مدن فتح کی گیا نبی کے یار عمر بھی مار گئے مالے ربی بتا گیا جنہوں فوجی اپنا حصہ لینا واسطے آ رہے ساتھیاں تو پہلا فوجی آیا اس فوجی کا نام امام حسن نے آ کے عرض کی تھی لجپالا ذرا میرا حق میں دیا دے حضرت عمر پاک نے 1000 درہم دے دیتے امام حسن چلے گئے امام حسین آ گئے آگے عرض کی تھی لجپالا میرا حق رہا دیا دے آپ نے 1000 درہم دیتا امام حسین بھی چلے گئے تھوڑی دیر گزری عبداللہ بن عمر آ گئے آگے عرض کی تھی پاپا میرا حق میں دیا دے حضرت عمر نے فرمایا 500 درہم دے دیو امام حسن کی باری آئی 1000 درہم عطا کی دے امام حسین کی باری آئی 1000 درہم عطا کی دے اپنے پتر کی باری آئی 500 درہم عطا کی دے پتر کہنے لگا بابا میں بڑا پرانا فوجی اگر پیسے دیوان چنگی نہیں ہوئی میں تو 500 دے دے امام حسن بھی 1000 امام حسین بھی 1000 لے گئے جنہیں جملے نبی دے یار کی زبان سے آئے حضرت عمر پاک نے فرمایا بیٹا یوں کی برابری نہ کری یہ 1000 درہم لینائی یا حسین بھی ماں فاطمہ ورگی ماں لے گیا یہ 1000 درہم نہیں حسین دے بابا علی ورگا بابا لے گیا یہ 1000 درہم لینائی حسین دی نانی خدیجہ ورگی نانی لے گیا یہ 1000 درہم نہیں حسین دے نام محمد ورگا نانا لے گیا تے عبداللہ بن عمر ہاتھ جوڑ رہے اگر کسی بابا میں کتوں لے کے آوا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل
بیٹھی بیٹھی آ رہے کدے کدے بڑا وڈیا چل رہا کون حسین رضی اللہ تعالی کندے مبارک تھلے تے حسین نانے دے بولو بولو کندیاں ہوں سوال ہی پیدا ہو گیا کیا نواسے نے ہی میرے نبی کے کندھے کی سواری کی تھی؟ نہیں بس پتر نے ہی مصطفیٰ کے کندھے کی سواری نہیں کی تھی، باپ نے بھی میرے نبی کے کندھے کی سواری کی تھی۔ بس پتر ہی نہیں، یعنی امام حسین ہی نبی پاک کے کندھے کی سواری نہیں کی تھی، باپ حضرت مولا علی بھی میرے نبی کے کندھے کی سواری کی ہے۔ ان سوال پیدا ہوتا ہے کبوں کی تھی؟ مکہ ہو گیا فتح، حضرت مولا علی پاک نبی پاک علیہ السلام کے نال نے حضور فرمایا علی جی سونیا، فرمایا سارا مکہ کعبہ بتاں دے نال بھرے ہے تے اب بت اتار نہ دئیے؟ حضرت مولا علی پاک نے کیتی سونیا اتار دیو۔ نبی پاک علیہ السلام فرمایا علی کیویں؟ عرض کیتی سونیا میں بہ جانا، تسی میرے موڈیاں تے آ جاؤ تے موڈیاں تے چڑھ کے بت اتار دیو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا علی نبوت دا بھار بہت ہے، تیرے کولوں چکیا نہیں جانا، تیرے کو چکیا بولو چکیا، میں سنی ماں دا پتر ہاں تے سید احمد رضا دا غلام ہاں، ایتھے کھلار کے میں ایک عقیدے دی کلی کرنا چاہنا۔ حضرت علی پاک نو حضور فرما رہے علی نبوت دا پار بہت ہے، تیرے کو چکیا۔ میں کہ مولوی جی پھر وہ بندہ یاد آیا جڑا ہجرت دی راتی چک کے لے گیا؟ مٹھا مٹھا بولو سبحان اللہ۔ وہ یاد ہے جڑا ہجرت کی راتی نبی پاک علیہ السلام نو موٹے تے چک کے لے گیا؟ رات ہجرت والی تاجدار صداقت میرے نبی دے نال نال جا رہے تے چلدیاں چلدیاں ایک مقام آیا، ابو بکر صدیق بیٹھ گئے۔ میرے آقا فرمایا صدیق چلدے نہیں، عرض کیتی کملی والے تہاڈے پیراں وچ ورم آ گیا ہے، میرے کولوں نہیں چلیا جا رہا۔ میرے آقا فرمایا ورم میرے پیراں وچ آیا ہے، چلیا تیرے کولوں نہیں جاندا۔ عرض کیتی سونا یہی تے عشق دی دلیل ہے، یار دکھی ہوئے تے یاراں کولوں ویکھیا نہیں جاندا، یار دکھی ہون تے یاراں کولوں ویکھیا بولو بولو یاراں کولوں ویکھیا نہیں جاندا۔ میرا دل کردا میں عشق دا رنگ حضرت بابا بلے شاہ دی قلم دی نوک تے رکھاں تے آپ نے بڑا سوہنا جہا ترجمہ کیتا، او کیسا عشق تاجدار صداقت دا، مصطفیٰ دے قدماں تے فرم ویکھ کے ابو بکر صدیق بہ گئے تے بابا بلے شاہ فرماندے نے عشق کردا صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا پراوے خدا، عشق کردا صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا پراوے خدا، جتھے جاوے جھکا دے دے عاشق دا سر، نائے کعبہ تے نہ کربلا ویکھدا، تے باجی دے والا تاجدار صداقت میرے نبی دی بارگاہ وچ حاضر ہون لگے۔ عرض کیتی کملی والیا میرے موڈیاں تے بیٹھ جا، بیٹھا تیرا کام ہے لے جانا صدیق دا کام۔ آ جاؤ میرے موڈے تے آ جاؤ، بہنا تہاڈا کام ہے لے جانا بولو بولو لے جانا صدیق دا کام ہے۔ کندھے تاجدار صداقت دے تے سوار مصطفیٰ کریم علیہ السلام ابو بکر صدیق میرے نبی نو موڈے تے چوکے تے لے گئے، پیچھوں آ گئے کھوجی جان دے ہو وہ جڑے پورا لبدے سن پہ مکے دے کافر، جتھوں تک تاجدار صداقت میرے نبی دے نال نال آئے نا اتھوں تک نے دو بندیاں دے قدماں دے نشان، جتھوں آ کے تاجدار صداقت میرے نبی نو موڈے تے چکیا تے کھوجی آ کے نے ایتھوں تک نے دو بندے، اگوں ایک کدھر گیا ہے؟ میں کہ کدے پتہ نہیں لگنا کدھر گیا ہے، کدے نہیں سمجھو گے کدھر گیا ہے، ادوں پتہ لگے گا کدھر گیا جدوں چکن والے نو سمجھ جاؤ گے، جدوں اونوں جان جاؤ گے۔
جڑا موڈیاں تے چک کے لے گیا تاجدار صداقت میرے نبی دی سواری بنے تے رات کیڑی ہے ہجرت والی بولو تے نہیں بھائی جان اچھا ایتھے کھلار کے میں چھوٹی دی گل کرنا چاہنا کہ محرم شریف تے میں کسی نوں لڑان نہیں آیا تے میری عادت بھی نہیں پر عقیدے نال وفا کرنا میری ذمہ داری ہے محرم شریف دا چاند چڑھیا یکم محرم تو لے کے تے ہن تک ایک گھوڑا لے کے بندے گلیاں وچ پھردے نے پئے اتنے چادر پائی نے لگاما لگاما چنگیاں نے جناب کوئی کھور پہ چمد ہے کوئی لگاما پہ چمد ہے لگاما چم کے تباہ ہو گئے اس مڑ کے پھر آگے ہون کی کرنا ہے جی طواف کرنا ہے طواف کر کے تباہ ہو گئے پھر آگے ہون کی کرنا ہے جی تھلے لنگنا ہے میں کہ ننگو لگاما چمو پوچھل چمو کھور چمو تھلے ننگو پر یہ دسو اینا پھا لیں کیوں کو وجہ بھی تے ہے ایڈا بڑا پھا لین کی ضرورت نہیں کی ہے آخر جی ابھی اینا کو لطان کرنے ہیں کہ ذوالجناح دی شبیہ ہے ذوالجناح دی شبیہ ہے میں کہ ذوالجناح کی ہے آخر جی ذوالجناح امام حسین دی سواری ہے میں کہ ایک سواری تے دوسری شبیہ آخر نہیں جی 1400 سال پہلے جڑی سواری تھی پھر او دی شبیہ پھر او دی شبیہ پھر او دی شبیہ شبیہ دی شبیہ شبیہ دی شبیہ شبیہ دی شبیہ میں کہ جننی شبیہ تو لئی پھرنا ہے نا اینی بڑی شبیہ شبیہ یا گھیے تے ان دی شبیہ نہ ہو جانا جنوی شبیہ تو چاہی پھرنا ہے کدے تھلیو لنگدا ہے کدے لگاما چمدا ہے کدے پوچھل چمدا ہے کون ہے دیوالی دے غلاموں گھوڑے دا ادھر کیتا جا رہے ہیں کوئی لگاما پیا چمدا ہے کوئی کھول چمدا کوئی طواف کر کے نیچے گزردا ہے میں سوال کیتا لگاما چمڑ والے ہو طواف کرنا والے ہو اس گھوڑے دے نیچے لنگن والے ہو سارا کچھ کیوں کر رہے ہو اپو جواب میرے دے اسی تاں پہ کرنے نواسے دی سواری دی شبیہ لیکن 1400 سال بعد جڑی نواسے دی سواری دی شبیہ بنے اوہاں تے ہدایت کر لے کدے ڈوب کے مر جا تینوں نواسے دی سواری دا ہدایت دے جڑا ہجرت دی رات راتے دی سواری بنے صدیق دا بھی ادب کریا بالکل پارٹی آواز بیٹھی تے پارٹی بالکل سمجھ نہیں آ رہی مینوں بھی نہیں آ رہی جانا چرن کی مینوں صاف کرو پتہ نہیں کی کیتا جائے عزیزاں گرامی قدر جیڑا نواسے دی سواری دی شبیہ او دا تے ادب کیتا جا رہا ہے تے جیڑا ہجرت دی راتی نامے دی سواری بنے پھر صدیق دا بھی ادب ہونا چاہیے نا اج لوکاں رولا پایا جی ابو بکر صدیق خلافت لے گئے تو میں کہا بھائی اجے تک تو خلافت تے ٹکرا مارنا ہے ہجرت دی راتی صدیق نبوت موڈیاں تے چوک کے لے گئے نبوت دی موڈیاں تے چوک کے لے گئے عزیزاں نے گرامی قدر بس پتر ہی سوار نہیں باپ بھی نبی پاک دے کندھے تے سوار ہے مکہ فتح نبی پاک علیہ السلام نے فرمایا علی تیرے کول نبوت دا بھار نہیں چکیا جانا حضرت مولا علی عرض کی کملی والے پھر کی کرنا ہے میرے آقا نے فرمایا علی پھر اینج کرو تسی میرے موڈیاں تے آ جاؤ علی تسی میرے موڈیاں تے آ جاؤ کون ہے دیوالی دے غلاموں مولا علی آ گئے میرے نبی دے قدیاں تے مولا علی نے آ کے بوتی اتار دیتے حضرت مولا علی جب بوتی اتار لے میرے آقا نے فرمایا علی میرے موڈیاں تو نیچے آ جا حضرت مولا علی نبی کریم دے قدیاں تو نیچے چھلانگ ماری مولا علی میرے نبی دے موڈیاں تو تھلے آ گئے حضرت مولا علی نیچے آ کے مسکرائی جا رہے کون ہے دیوالی فرمایا علی دا مسکران دی وجہ کی ہے عرض کی کملی والے اس بات سے مسکرا رہا یہ بھی بلندی تو چھال ماری ہے مینوں سٹ بھی نہیں لگی میرے آقا نے فرمایا علی کتنی بلندی تے چھال ماری عرض کی کملی والے تیرے موڈیاں تے بیٹھ کے علی ایڈا بلند ہو گیا ہے اگر میں چاہتا تیرا رشتہ پایا پکڑ لینا اس گاؤں کے رہنے والے ہو گردو نواز تو یار والے ہو ایمان ساری نرسیاں نے جڑا علی ایک بار نبی دے
اوتے ایڈا بلندی تے جا رہے ہیں حسین کتا بلندی ہوے گا صبح بھی نانے دے موڈیاں تے کھیڈ گئے راتی بھی نانے دے موڈیاں تے کھیڈ گئے جڑا ایک وار زندہ باد زندہ باد اور جیڑا علی ایک بار مصطفیٰ دے کندھے تے آ جائے وہ تے ایڈا بلند ہے حسین دی بلندی دا عالم کی ہے جڑا سویرے بھی نانے دے موڈیاں تے کھیڈے راتی بھی نانے دے موڈیاں تے کھیڈے میرے امام میرے مقام بڑے نازاں دے نال پلے جم دیا گود مصطفیٰ دی ملی گرتی نبی پاک علیہ السلام نے دیتی اذان مصطفیٰ کریم علیہ السلام نے کرنے چ دیتی تے حسین پاک دا کربلا جانا ایک اچانک واقعہ نہیں بلکہ امام علی مقام امام حسین نو گودی چک کے نبی پاک بشارتاں دیندے رہے جس دن امام علی مقام ماں دی گودی وچ آئے جبریل مبارک دین آئے تے نال نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ نا مٹی دی شیشی پیش کی تھی حضور فرمایا جبریل مٹی کا دی ہے عرض کیتی کملی والے ایک کربلا دی مٹی ہے یہ مٹی کول رکھو اور جنوں گودی چک کے پیار پہ کردے ہو اینو کربلا دے میدان شہید کیتا جائے گا ہاں مٹی اس دن خون بن جائے گی جس دن حسین کربلا کے میدان میں شہید ہوئے گا یعنی جتنے ولادت کی خبر آئی ہے نال شہادت کی خبر بھی آئی ہے ولادت کی مبارک کے نال امام علی مقام امام حسین کی شہادت کی خبر بھی آ گئی ان نانے دے نال کیتے وعدے سن جڑے کربلا کے میدان وچ حسین پاک نے وفا کیتے نے سارا کھبا قربان کیتا ہے پر علی دا نال کربلا وچ ڈولیا نہیں ڈولے نہیں 18 سال دا اکبر گیا میرا حسین ڈولیا غازی عباس کے بازو کٹے گئے حسین ڈولے اونو محمد کربلا شہید ہو گئے حسین ڈولے نہیں امام قاسم کے ٹکڑے ہو گئے علی دا نال ڈولے آ گئی میرے حسین کیویں ڈولن جنہیں نانے دی گودی چ بیٹھ کے نانے نہ وعدے کیتے نے کربلا چ نانے نہ کیتے وعدے وفا کرن واسطے حسین نے ڈیرے لگا لے تے اسے واسطے سنی دی گلی گلی نعرے مار دے جس نے حق کربلا جس نے نانا کا وعدہ وفا کر دیا جس نے حق کربلا میں ادا کر دیا جس نے نانا کا وعدہ وفا کر دیا گھر کا گھر سب سپور کر دیا چڑھ کے نیزے پہ جس نے سنایا قرآن اس حسین نے حیدر پہ حوصلہ یار سارے علی دے نواسے نو سلام کریے علی دے شہزادے نو سلام کریے سارے نبی دے نواسے نو سلام کریے او حسین نو میں تے تسی کیوں نہ سلام کریے اج ساڈا پتر بیمار ہو جائے ساری رات نہ ماں سوندی ہے نہ باپ سوندا ہے کدے رات اٹھ کے اللہ دی بارگاہ وچ باپ دعاواں منگدا ہے یا اللہ میرا پتر بیمار ہے یا اللہ میرے پتر کو شفا عطا فرما کدے ماں دعا منگدی ہے کدے باپ منگدا ہے کدے یاراں تے بیٹیاں تے کدے پیراں کولوں دعا کراوے ساڈا پتر بیمار ہے اللہ شفا عطا کرے ذرا دل تے ہاتھ رکھ کے میرے حسین دا درد سمجھ آئے وہ ساڈا بیمار ہوئے نہ ماں سونی ہے نہ باپ سودا ہے اونوں سلام کیوں نہ کریے جنیاں اکھاں دے سامنے 18 سال دے سینے تے برچی بج گئی ہے جنیاں اکھاں دے سامنے غازی عباس دے بازو قلم ہو گئے جنیاں اکھاں دے سامنے اونوں محمد شہید ہو گئے جنیاں اکھاں دے سامنے حضرت امام قاسم دے ٹکڑے ہو گئے ساریاں لاشاں کٹھیاں کر کے حسین آسمان ول چیرا کر کے
راضیاں محمد دے کے بھی راضیاں سارا پتا قربان کر کے میرا حسین صبر دے سجدے کردا رہیا تے بن گئے سنی ماما دے پتر ہاتھ بلند کر کے حسین دی جرت کو سلام کر کے کہنا اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام اس حسین ابن حیدر پہ اجے بھی ساری آواز نہیں آئی جس نے ہاتھ کربلا میں ادا کر دیا جس نے نانا کا وعدہ وفا کر دیا گھر کا گھر سب سپرد خدا کر دیا چڑھ کے نیزے پہ جس نے سنایا قرآن اس حسین ابن حیدر پہ سبحان اللہ توجہ آ حسین پاک ہیں نانے نال کیتے وعدے کربلا دے ٹبے تے وفا کیتے ایویں لوکی چبلا مارن ویکھو نا جی سنی حسین حسین نہیں کردے سنی حسین پاک دے نا تو سڑدے نے سنی نہیں حسین حسین کردے میں کہا بھائیا نہیں کردے اسی حسین حسین نہیں کردے آخر یہ گل کدھر نو گئی میں کہ اسی حسین حسین نہیں کردے قمیضاں لا کے نہیں کردے اسی حسین حسین نہیں کردے کنڈا کٹ کے نہیں کردے اسی حسین حسین نہیں کردے پانی پنا کے وچ گھوڑیاں دے منہ مروا کے نہیں کردے سنی حسین حسین کردا ہے سر کج کے کردا ہے وضو کر کے کردا ہے مسیتے وڑ کے کردا ہے تھوڑا فرق ہے یہ تو آپ مان اسی حسین حسین کرنے ہیں پر بد بختا تیرے ورگا نہیں ساڈے نال دا حسین حسین کنے کرنا ہے ساڈے وانگو امام علی مقام دا تذکرہ کنے کرنا ہے ساڈے وانگو امام علی مقام دی ضرورت نو سلام کنے کرنا ہے پر تھوڑی ونڈ پا انج حسین حسین کر کہ حسین پاک بھی راضی ہو جان تے حسین پاک دے نانا جان بھی راضی ہو جان یہ کدھر نو گل گئی کمیزاں لا لو جنجیراں پھڑ لو تے آسے پاسے مارو واقعہ کربلا تو بعد کنی دیر امام زین العابدین زندہ رہے کوئی مولوی ملوانا کتاب کسے کتاب کچی تو کچی جو کڈ کے بخاوے کہ حضرت امام زین العابدین واقعہ کربلا تو بعد مدینے آ کے ماتم کیتا ہو سینہ کٹیا ہوئے گھوڑا ہی کٹیا ہوئے تے جے انہاں نہیں کیتا تینوں کی بیماری ہے حسین پاک نو سلام کر تو حسین پاک کی ضرورت نو سلام کر جنہیں کرن دا حق بنتا ہے حسین ہوے جڑا اکبر دے کے بھی آندا یا اللہ جویں تو راضی ہے اوویں میں راضی ہوں غازی عباس کے بازو کٹے گئے عرض کیتی یا اللہ جویں تو راضی اوویں میں راضی ادی تنے گرامی قدر محرم دو محرم نو کربلا دے میدان وچ خیمے لگا لے 7 محرم کربلا دے میدان وچ پانی بند کیتا گیا خیام وچ پانی نہیں آ رہا نماز بھی جاری ہے تلاوت قرآن بھی جاری ہے پانی بند نماز بھی پڑھی جا رہی تلاوت قرآن بھی کیتی جا رہی میرا حسین نہ نماز تو جدا ہوئے تے نہ تلاوت قرآن تو جدا ہوئے حضرت سخی سلطان باہو دی روح تڑپ گئی آپ نے کربلا کا سارا منظر ایکو شعر کو لکھیا تو عارف نے سلطان فرماتے نے جے کر دین علم پھر سرنے سے جو چڑھ سے 18,000 گیا
کربلا جا سربریدہ کہ پھر میں تفو کیا یہ سارے پھر پانی پیو مت کر میرا کامل باہو جڑے سر قربانی کر والی دے والا میں کربلا دا میدان آیا میرے امام علی مقام نے کربلا دے میدان وچ خیمے لائے 10 محرم آ گئی کربلا دے میدان وچ جنگ شروع ہو گئی ایک ایک کر کے میرے حسین دے جان دے سارے جا رہے تے جا کے اپنی جاناں تے نظرانے دے رہے حضرت غازی عباس سلامدار نے علم پکڑ کے آقا حسین دے خیمیاں دے بار پیرا دے رہے تے حضرت غازی عباس دی بارگاہ سیدہ سکینہ آ گئیاں تے سکینہ آ کے کہندی ہے چاچو او دیکھ میرا ننھا جیا ویر اصغر جڑا کدے زبان پیاس تے نال باہر کڈ رہی کبھی اپنے منہ وچ لے کے جا رہا میرے کولوں میرے ویر دا تڑپنا ویکھیا نہیں جا رہا حضرت غازی عباس سلامدار نے سر تے پیار دتا تے پیار دے کے فرماتے نے سکینہ اپنے ابو کولوں اجازت لے دے بیٹی میں جا کے میرے فلاں تو پانی لے کے آ جانا حضرت سیدہ سکینہ کہندیاں نے چل چاچو میں تینوں اجازت لے کے دے گیا حضرت غازی عباس سیدہ سکینہ نو نال لے کے آقا حسین دے خیمے دے اندر آئے تے آ کے سکینی لجپالا نبی کربلا جان دی اجازت لے آیا میرے آقا حسین فرماتے نے عباس بیوا میری فوج دا علمدار ہے اگر تو چلا گیا میری فوج کمزور ہو جائے گی حضرت غازی عباس نے عرض کی تھی لجپالا ذرا خیمے سے قبر سے مارو کیڑی فوج دیا گلا کر دے ساری فوج دے کربلا دے میدان چ قربان ہو گئی عرض کی تھی لجپالا اجازت دے لے میرے آقا حسین فرماتے میں عباس اگر تو چلا گیا میرے قافلے دا علم سنبھالے گا میری فوج دا نمبردار حضرت غازی عباس نے بڑا ترلا ماریا میرے آقا حسین اجازت نہیں دیا غازی عباس سلامدار سیدہ سکینہ نو آقا حسین دے سامنے کیتا کہ سکینہ کہندی ہے بابا میرے چاچو کو جا لے دے ہنے میرا چاچو جاوے گا تے پانی لے کے آئے گا حضرت غازی عباس سلامدار واسطے سیدہ سکینہ کہنے لگی بابا جا لے دے میرے کو میرے ویر اصغر دی پیاس ویکھی نہیں جا رہی میرے آقا حسین فرماتے نے سکینہ اصغر کتنی دیر رہی عرض کی تھی اپا جی 6 مہینے آ گئے میرے آقا حسین ویکھ کے فرماتے نے بیٹی تیرا 6 مہینے دا تڑپ ہے تیرے کو ویکھیا نہیں جاتا جویں اصغر تیرا ویر ہے عباس میرا ویر ہے بیٹی تیرا 6 مہینے دا تڑپ دا تیرے کو نہیں ویکھیا جا رہا مینوں دس دے سی میں اپنا جوان تڑپ دا کیویں ویکھ سکنا سیدہ سکینہ نے ترلا ماریا میرے آقا حسین فرماتے نے جا عباس میں تینوں اللہ کے حوالے کیتا حضرت غازی عباس خیمے سے آ کے تیار ہو رہے تے سیدہ سکینہ نکی جی مشک لے کے چاچو دے کول آئیاں کہندیاں نے چاچو مشک نال ہی لے جاؤ حضرت غازی عباس سلامدار نے مشک نو اپنے کمرے
تے پا دیا تے جدوں غازی عباس جان لگے سکینہ کہندی ہے چاچو وعدہ کرو پانی لے کے آؤ گے غازی عباس نے فرمایا بیٹی میں وعدہ کرنا وا جے خیمے وچ پانی آوے گا عباس بھی آئے گا جے پانی نہ آیا تے تیرا چاچو عباس بھی خیمے وچ نہیں آئے گا سکینہ کہتی ہے چاچو دس وعدہ کچا کے پکائی غازی عباس نے سیدہ سکینہ کے سر تے پیار دیتا تے پیار دے کے فرما دے نے سکینہ تیرا چاچو والے دا بڑا پکا جے پانی آیا تے عباس آئے گا جے پانی نہ آیا تے عباس بھی خیمے وچ نہیں آئے گا حضرت غازی عباس سلمدار نے مشکیزہ لٹکا کے کربلا ور رخ کر لیا جیڑے پاسے تلوار لہرا رہے یزیدیاں دیاں دوڑاں لگدیاں جا رہیاں او دیکھو عباس سلمدار آ گیا جیڑے پاسے بھی غازی عباس جا رہے یزیدی دوڑتے جا رہے حضرت غازی عباس دی سواری چل کے نہر فرات پہ آ گئی آپ نے مشکیزہ بھریا اپنے گھوڑے نو فرماتے نے پانی پی لے وہ پانی دا بنیا منہ میں قریب آیا سیدہ سکینہ دی پیاسی یاد آ گئی واہ عباس تیریا وفاواں نو سلام کر دے غازی عباس نے پانی دا پک بھریا تے نہر فرات وچ سٹ دتا آسمان ول ویکھ کے تے کیتی ربا جدوں تک حسین دی سکینہ پانی نہیں پیوے گی عباس بھی پانی نہیں پیوے گا جدوں تک اصغر پانی نہ پیتا عباس بھی نہیں پیوے گا حضرت غازی عباس نے گھوڑے نو فرمایا پانی پی لے سواری کہنے لگی لجپالا جے تو حسین دا وفادار ہے میں بھی حسین دی وفادار پانی نہیں پیتا میں بھی پانی نہیں پینا حضرت غازی عباس سلمدار مشکیزہ موٹے تے پایا تے سواری تے بہ گئے جدوں خیمے عمل جا رہے یزیدی لشکر چ آواز آئی یک بارگی تے نال حملہ کر دیو ایک ظالم بیمان حضرت غازی عباس سلمدار دے سجے بازو تے مار کیتا حضرت غازی عباس دا بازو کٹیا لیا آپ نے مشکیزہ دوسرے بازو تے لے لیا انہیں مار کیتا تجھا بازو بھی کٹیا گیا حضرت غازی عباس نے اپنے مشکیزہ منہ وچ لے لیا انہاں تیر مارے مشکیزہ پھٹ گیا غازی عباس فرماتے سواری رک جا خیمے وچ نہ لے کے جئی سکینہ نال وعدہ کر کے آیا یہ پانی آئے گا تے چاچو آئے گا پانی نہ آیا تے تیرا چاچو عباس بھی نہیں آئے گا سیدہ زینب خیمے دی اوڑ وچوں پیاں ویکھدیاں نے تے علی دی بیٹی پئی ویکھدی اے اکو کلا شیر علی دا تے دشمن سجے سیدہ زینب ویکھیا سی آ جاوے ویرا تے اسی پانی پی پی رجے علی دا نگرانی یہ کہہ لائٹ نہیں ہے چلو آج دی میں پر لائٹ دینا آج 260 ہوں دے رہے کنے آ رہے ہیں بات سے رہنے دے چل رہا توجہ میرا قصور کوئی نہیں میرے والے تک علی دن کے نام یہ کہتے ہیں حضرت غازی عباس علمدار آپ سواری تو نیچے آئے خیمے عمل چہرہ کیتا آقا حسین مباد ماری وہ یاد دل سے ہاتھ رکھو جدو ویر ویران اس حالت ویکھن تے سینے تے کی گزر دی ہوگی میرے آقا حسین کربلا دے میدان دا رخ کیتا آ کے حضرت غازی عباس نو پکڑیا
ایک بازو ایک جگہ تو دوسرا بازو دوسری جگہ تو میرے حسین ویر دے قریب آئے نا تے قاضی عباس دا چہرہ چوک نا سر تے گودی چ رکھیا تے سید نے سید دا چہرہ صاف کیتا تے چہرہ صاف کر کے فرماتے نے قاضی عباس کو گل کرنی ہے تے کر حضرت غازی عباس کی اکھاں چوں اثر جاری نے عرض کیتی لجپالا جے میرے ہاتھ ہوندے تے میں تیرے ہاتھ جوڑ کے تبلا ماردا میرے حسین فرمایا عباس کہنا کی چاہتے ہو عرض کیتی لجپالا میری لاش نو خیمے نہ لے کے جائیں میرے امام نے فرمایا عباس کیوں عرض کیتی لجپالا میں سکینہ دا وعدہ کیتا تے یہ پانی آئے گا تے چاچو آئے گا جے پانی نہ آیا تے تیرا چاچو بھی خیمے چ نہیں آئے گا اج بھی نہر فرات کے کنارے تے حضرت غازی عباس مدار کا مزار ہے عرض کیتی لجپالا میری لاش نو ایتھے لین دے قیامت دا دن آوے گا تے ہودے کوثر تے جام لے کے سکینہ دے سامنے جاواں گا حسین دی دھی راضی ہو جائے گی ہودے کوثر تے جام لے کے جاواں گا عزیزان گرامی اگر حضرت غازی عباس آخری وقت میرے حسین پاک سینے لا کے فرماندے نے عباس جاندی بڑی ویر ہی کہہ دے تے حضرت غازی عباس نے اکھاں چوں اتھرو عرض کیتی لجپالا میں کینے ویر آکھاں جدوں باپ علی ول ویکھاں تے مینوں ویر ہی لگنا ہے پر جدوں ماں ول ویکھنا میری ماں ام البنین ہے تیری ماں محمد دی بیٹی ہے میں کیویں برابری کراں مینوں ماں دا سبق ہی نہیں لجپالا میں تیرا غلام ہی ہاں حضرت غازی عباس علمدار دے وفاواں دے الگ بلند کر دیتے ساری زندگی غازی عباس آقا حسین نو ویر نہیں آکھیا جدوں بھی بلایا آقا ہی کہہ کے بلایا جدوں بھی سد ماری ہے آقا ہی کہہ کے سد ماری ہے حضرت غازی عباس نے وفاواں اتنی وفاواں صرف پتر ہی وفادار نہیں حضرت غازی عباس دی اماں بھی بڑی وفادار حضرت غازی عباس کی والدہ کا نام بھی فاطمہ حسنین کریمین دی اماں دا نام بھی فاطمہ تے غازی عباس دی اماں دا نام بھی فاطمہ کلابیہ ایک قبیلے چ نے کلابیہ قبیلے چ فاطمہ کلابیہ تے جدوں کتے این کر کے نا حضرت مولا علی پاک نے حضرت فاطمہ کلابیہ نو آواز مار دی نا فاطمہ کہہ کے تے ایک دن قریب بیٹھ کے نا حضرت مولا علی دے سامنے غازی عباس دی اماں نے ہاتھ جوڑے عرض کیتی لجپالا تسی مینوں فاطمہ کہندے ہو مینوں محمد دی دھی فاطمہ دا بڑا حیا ہوندا ہے میرے علی پاک نے فرمایا فاطمہ پھر عرض کیتی حضور میرا نام بدل دیو حضرت مولا علی پاک نے پھر نام رکھا ام البنین بیٹیاں دی ماں او بھائی بولو سبحان اللہ بیٹیاں دی ماں او ماں ہو کہ محمد کی دھی دا حیا کرے کہ پتر ہو کے سیدہ فاطمہ زہرا دے پتراں دے حیا کرے عزیزان گرامی قدر کربلا کے میدان وچ میرے حسین نے ایک ایک کر کے سارے جان کے ساتھ کربلا کے میدان بھیجے تے سارے دے لاشے اپنے موٹے تے چک کے لے کے آئے سارا کنبہ قربان کرائے پر علی دا لال ڈولیا بولو بولو ڈولیا نہیں سارا کمبا دیتا ہے ظالم دے ہاتھ تے بیعت نہیں کی کہ میں سارے کربلا دا نقشہ اس بیان کرنا قربا خدا دی رات تے پہایا حسین قربا خدا دی رات تے پہایا خدا دی رات پہایا حسین خنجر دے ہیٹھ فرض نبھایا حسین خنجر دے ہیٹھ فرض نبھایا حسین عمل تھی تکیے مرتی بیت دا خاص کسی اکے سر نہیں جھکایا حسین خاص کسی اکے سر نہیں جھکایا حسین میرے نبی دے مولا مخ دی گل مکھاوے
کربلا دا میدان آیا جدو یزید نے ظلم دے پہاڑ توڑ دیتے جڑا یزید دے مقابلے چاہے او دا حسین اس طور سے یزیدیاں نے جدو نبی دی امت دے ظلم دے پہاڑ توڑ دیتے جدو میرے آقا دی ناموس دے مسئلے تے ڈاکا ماریا جدو ختم نبوت تے ڈاکا ماریا جنہیں ادو تے یزید دا منہ بند کیتے او دا نام حسین جنہیں آج تے یزیداں دیاں زباناں کھچیاں نے او دا نام خادم حسین آج بھی حسینیت کی ہے بتایا آج بھی وقت یزید دے مقابلے تے کھڑائے ہو جے آج بھی بیلا جے وقت یزید نہ جنگ لڑیا ہن تسی آکھو گے مولی آکھ تو وقت یزید کون ہے آکے اونے دسا وقت یزید کون ہے علماء تشریف فرمانے جنوں یزید نے مدینہ طیبہ کے حملہ کیتا مسجد نبوی چ گھوڑے بن کے میرے نبی نو دکھ دیتا رہیا میرے نبی دی مسجد دے تقدس کو پامال کردا رہیا طریق پڑھ کے بیٹھے آ جائے اودوں یزید نے مسجد نبوی چ سواریاں بنیاں آج یزید دی اولاد ہے جڑے گڈیاں لے کے میرے نبی دے روزے دے قریب چلے گئے جڑے گڈیاں تے بیٹھ کے آج بھی میرے نبی نو دکھ دے رہے اتیوں پار گئے جتے ساری اٹھی لین دی اجازت کوئی نہیں انہاں ظالم گڈیاں لے کے نبی کریم دی مسجد تے تقدس کو پامال کیتا اودوں یزید سواریاں مسجد نبوی چ بندا رہیا اج یزید دی اولاد اپنی سواریاں مسجد نبوی چ لے کے مر گئی یہ مینوں آکھے مولوی دی ہاتھ ہولا رکھو او مکے دے گوانڈی نے او مدینے دے گوانڈی نے تے مکے دے مدینے دے گوانڈیاں یزید دے نال تے نام ملاؤ میں گوانڈی ہونا کوئی فضیلت دے نہیں اتے تسی کیویں کہہ سکتے ہو گوانڈی ہونا فضیلت کوئی نہیں میں کہ گوانڈی ہونا ہی فضیلت ہے ابو جان بھی گوانڈی ہے یہ گوانڈی ہونا ہی فضیلت ہے ابو لہب بھی گوانڈی ہے پر اللہ فرماتا ہے تبت یدا ابی لہب وتب ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان یا ابو لہب گوانڈی ہے تو تیرا ہاتھ ٹوٹ جان اللہ فرماتا ہے میں گوانڈ نہیں ویکھدا میں یار دا پیار ویکھدا انج نہیں نپ کے مارو بھائی سبحان اللہ توجہ ہاں جی گل سمجھ آ گئی گل گوانڈ دی نہیں گل سرکار دی ہے اللہ فرماتا میں گوانڈ نہیں دیکھتا کی ہویا جی ابو جہل گوانڈی ہے مکے جا کے دیکھو جیسے ابو جہل لکارے لیٹریناں بنیاں کیوں اللہ فرماندا یار دا نہیں تے میرا بھی نہیں ابو لہب نو حکم ہے دوویں ہاتھ ٹوٹ جان یا اللہ گوانڈی ہے میں یار دا نہیں میرا بھی نہیں یا اللہ تینوں پیارا کون لگدا ہے پر میں پیار دا پتہ دن قیامت کے لگ نہیں جانا سجیوں صدیق اٹھے گا کبھیوں فاروق اٹھے گا پھر قیامت نو پتہ لگ جائے گا یار دی یاری دا یار دے پیار دا یار دی محبت دا فرمایا جیڑے یار دے ہو جان نا وہ مینوں بڑے پیارے لگتے ہیں جیڑے یار دے نہیں وہ میرے بھی نہیں اج بھی وقت تے یزید کے خلاف آواز اٹھاؤ یزیدی اج بھی ہے تے جے یزیدی ہیں نے تے حسینی بھی زندہ ہی نے نا تے حسینی ہوندا ہی ہوے جڑا وقت تے یزید دے مقابلے تے کھلو جائے جڑا وقت تے یزید دا منہ بند کرے ایدوں وڈی یزیدیت کی ہو سکتی ہے پہلوں بام میں سونا لایا جائے جی 300 یوں تو فری دیاں گے پھر 70,000 روپیہ مسجد دا بل آ جائے اے یزیدیت نہیں تے اور کی مسجداں نو تالے کن مروائے انہاں یزیدیاں مروائے
ظلم دے پہاڑ توڑ کے ہاں مولوی آ کے ہاتھ جوڑتا ہے ہر پھیرے جوڑی دن بھائیا تے سمجھ جاؤ کہ تہاڈا بھلا ہو جائے گا. انہاں یزیدیاں دا ساتھ چھڈو تے اج بھی انہاں نال کھلو جاؤ جنہاں محرماں دے وچ کرو نکل کے فیض آباد میدان لا کے دسیا ہے اساں کل بھی حسینی ساں اساں اج بھی حسینی ہاں. سبحان اللہ. آباد رہو زندہ آباد رہو شاد رہو. رانجھا راضی ہو گیا انہیں اج نکل کے دسیا محرمہ دے اندر اسی حسینی ہاں. سادہ جی گل ہے سادہ جی بالکل مختصر. آ تواڈے بچے بیٹھے ہیں تواڈے بھی بچے ہیں میرے بھی بچے ہیں یہ کئی بچیاں دے ماپے نال ہیں. کوئی پیو چاہندا ہے کہ میرا پتر میری گودی چ ہوئے تے سر وکھرا ہوئے تے دڑ وکھرا ہوئے؟ چاہندا ہے کوئی پیو پتر دا حال ویکھ سکدا ہے؟ نہیں نہ ویکھ سکدا. تے ویڈیو تواڈے روز سامنے آوندیاں او فلسطین دے مظلوم مسلمان سکا پیو کتے جگرے لے کے پتر دا سڑ ہور جگہ تو چکدا ہے سر ہور جگہ تو چکدا ہے تے اسی چپ کیوں او کہڑے ساڈے نے او بھائیا ساڈے ہی نے. لا الہ الا اللہ محمد رسول اللہ اے دے نالوں بڑا رشتہ ہور کیڑا چاہندے ہو؟ تے انہاں جناب کرنا چ رون لائن جتنی ساڈی گورنمنٹ جتنی حکومت ہے چپ کر کے گھر بیٹھے بینک بیلنس وادو پیسہ وادو ملک دا نظام لٹی پٹی جا رہے ہیں. انہاں واسطے آواز کوئی نہیں اٹھا رہا. انہاں آواز سے آواز اٹھائیے حسینیاں تے بس آواز ہی نہیں اٹھائی. فیض آباد کے چوک ایسا فانا ٹھوکیا جہے مطالبات لے کے گئے نے منظور کروا کے ہی آئے. اسرائیلی جتنی مصنوعات نے انہوں کا بائیکاٹ کیتا گیا. عالمی سطح تے اسرائیل نو دہشت گرد ملک قرار دتا گیا. ہوں انہوں کن ہو جانی. ہوں اگلی گل یہ چلو اینا کر لیا تو حکومت نو چاہیے نا جتنے ساری ایٹمی طاقت نا ایٹمی بم وہ تو 2.5 منٹ لگتے ہیں. اگر ایٹمی طاقت کا استعمال کرن تے 2.5 منٹاں چ اسرائیل صفحتی تو ختم ہو جائے. پر انہاں بے حیاواں کتوں یاد ہے انہاں ایٹمی طاقت پٹی دے ویاہ تے چلانی ہے اپنے مظلوم مسلمانوں واسطے نہیں چلانی. آج بھی وقت ہے وقت دے یزید دے خلاف آواز اٹھاؤ وقت دے یزید دے خلاف بولو وقت دے یزید نو تسلیم نہ کرنا اے ہی حسینیت ہے. وقت دے یزید کا مقابلہ کرنا اے ہی حسینیت ہے. تے حسینی ہون دا حق ادا کرو گلی گلی نگر نگر محلے محلے مسجد مسجد وقت دے یزید دے خلاف آواز اٹھا کے اپنے حسینی ہون دا کردار ادا کر کے کون ہے دے والی زمانے تو دس دین گے قتل حسین اصل میں مر گئے یزید ہے قتل حسین اصل میں مر گئے یزید ہے مر گئے یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. اللہ کریم سانو حسینی کردار ادا کرنے کی توفیق عطا فرمائے. جتنے دوست احباب چل کے آئے اللہ سارے قدم قدم سے نیکیاں دے ذخیرے عطا فرمائے. اور جن احباب نے آج دی محفل پاک کے اندر لنگر شریف کا اہتمام کیا اللہ سارے کی کاوش قبول فرما کے ذریعے نجات بنائے. سدا وسدا رب تیرا دوارا یا رسول اللہ جتے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ. کسی نو مال دولت سے کسی نو ہے عبادت سے سنیاں نو صرف تیرا صحابہ یا رسول اللہ وما توفیقی الا باللہ.